الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. مکے چند چڑھیا جگ لو ہوئی، سونا ظلم دی رات مکاؤن آیا. اینا بھولیا جاندیاں رائیاں گلی باغ بہشت بخون آیا. گودے کھاندے بہرے ظلمات اندر ہاتھ بھڑ شفقت بنے لون آیا. اور اینا یگ وچ چھالا مار دیاں سونا نبی جہنم تو بچاؤن آیا. مائی آمنہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے. مائی آمنہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے. گل مقدران دی کی سنا آنکھیں
مختصر حمد و ثنا اور درود و سلام سے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، اللہ رب العالمین کا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق کا انتہائی زیادہ شکر گزار ہوں کہ جس رب العالمین نے وعدہ وفا کرنے کی توفیق عطا فرمائی، اور اپنے ان احباب کا بھی شکر گزار ہاں جنہوں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری کا موقع دیتا ہے۔ میری مراد محترم بھائی محمد آصف سلیم صاحب حفظہ اللہ اور برادر اصغر بھائی نفیس الرحمان نیاز صاحب، محترم حافظ نفیس الرحمان صاحب، انہوں نے برادران، اس مسجد کی انتظامیہ، معاونین، منتظمین، تسی جتنے احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے اللہ دے گھر تشریف لے کر کے آئے ہو، اللہ تہاڈا سارے دانا قبول فرمائے۔ میرے تو پہلے میری جماعت دے نوخیز خطیب محترم بھائی احسان اللہ عاصم صاحب حفظہ اللہ بڑا ہی شاندار خطاب فرما چکے۔ انہوں تو بعد ساڈے علاقے دی جانی پہچانی شخصیت جنرل سیکرٹری اہل حدیث یوتھ فورس ضلع فیصل آباد محترم الشیخ حافظ شادی اقبال صاحب حفظہ اللہ مختصر مگر بڑا ہی جامع خطاب فرما چکے۔ میں تسان آپ کے سامنے چند گزارشات جو رکھنا چاہنا، انتہائی زیادہ توجہ نال حمد گوشوتی محبت و پیار میں سماعت فرما دیں۔ جی تھکے تو نہیں، اکے بھی نہیں، آج قابو آ گئے، آج پاس گئے اور میرے سامنے جڑی کھڑی ہے وہ تے جے دو بھی نہیں بجے اتنے آج پتہ نہیں تواڈے کنے بجے میں نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان، آپ دے مقام مرتبے دے حوالے نال چند معروضات تواڈے سامنے رکھاں۔ ربیع الاول دا مہینہ میں جس مہینے اندر نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم کی ولادت باسعادت اور آپ کی رحلت مبارک بھی اسے مہینے اور موجودہ حالات بھی تواڈے سامنے نے۔ فرانس کے کچھ غلیظ لوگاں نے، حرام خوراں نے گندی حرکت کردیاں ہوئے نبی پاک اسلام دے خاکے پڑھائے۔ سانو چاہیے کہ اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان، آپ دا مقام مرتبہ جگہ جگہ سنائیے تے بار بار سنائیے۔ میں آج نبی پاک دی شان تھوڑے جے وکھرے انداز میں سنانی۔ حدیث پاک اندر آتا ہے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اللہ تعالی جدوں کسی بندے نال محبت کر دیتا پھر حضرت جبرائیل علیہ السلام کو اللہ حکم دیتے اے جبرائیل جی اللہ جی، اللہ فرماتے ہیں دنیا اندر جڑا بندہ فلاں بن فلاں ہے وہ مینوں بڑا محبوب ہے، مینوں بڑا پیارا۔ اللہ جی میرے واسطے حکم کیے، اللہ فرماتے ہیں جی مینوں پیارا ہے تے تینوں بھی پیارا ہونا چاہیے، تو بھی وہ محبت کریا کر۔ حضرت جبرائیل علیہ السلام بھی وہ محبت کرنا لگا۔ پھر اللہ دے حکم نال حضرت جبرائیل علیہ السلام سارے فرشتیاں اندر اعلان کرتے کہ بھئی دنیا اندر فلاں بن فلاں بندہ اللہ کو بڑا پیارا، اللہ کو محبوب، اللہ کا ولی، لہذا اللہ تعالیٰ وہ محبت کرتے ہیں، تسی بھی محبت کریا کرو، سارے فرشتے بھی وہ محبت کرتے ہیں۔ پھر اللہ تعالیٰ اس بندے تے اس قدر مہربان ہو گئے، اس قدر انہوں نے محبت کر دے کہ اللہ تعالیٰ اپنی ہر مخلوق دے سینے اندر
اس بندے کی محبت پیدا فرما دے. کائنات کے ذرے ذرے اندر اس بندے کا ادب اور حیا پیدا کر. ساڈا ایمان ہے اللہ تعالی دی مخلوقات دے وچوں افضل ترین مخلوق اشرف المخلوقات انسان. انساناں وچوں اللہ تعالی دے محبوب اور پیارے بندے اللہ دے نبیاں دی ذات، انبیاء دی ذات. پھر سارے انبیاء نبیاں اور رسولاں دے وچوں اللہ تعالی نو سب نالوں جڑی ذات بہت ہی محبوب ہے وہ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات. پھر یہ بات واضح ہو نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نال اللہ تعالی بھی محبت کردے نے، اللہ دے فرشتے بھی محبت کردے نے، تے اللہ دی ہر مخلوق بھی حضور نال محبت کردے. ہر چیز اللہ دے رسول نو جاندی اور پہچاندی، میرے نبی دا ادب اور حیا کردی. تے بعض قسمت دے مارے، بعض مقدرہ دے مارے ہوئے کئی غلیظ انسان نے جڑے اللہ دے رسول دا حیا نہیں کردے، اگر نہ پتھر بھی اللہ دے رسول دا حیا کرے. اور اللہ تعالیٰ نے جڑا نبی سانو عطا کیتا ہے نا، اللہ نے اتنا شان دیتا ہے. محبوب نو اللہ نے کلے انسانہ دا نبی نہیں بنایا بلکہ پوری کائنات دا نبی بنایا. میں جب تمہیں سبق سنانے لگا نا تو میں نام رکھا ہے میرا نبی تے واللہ کائنات دا نبی، پوری کائنات ہے. اور یہ دلائل نے میرے کو آؤ اللہ دے قرآن تو شروع کریے گا. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماتے نے قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر دے سینہ پاک دے قرآن نازل فرمایا. اللہ فرماتے نے ایک کملی والے سونے محبوبہ، اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان فرما دیو، قل یا ایوہ الناس، پوری دنیا دے لوگاں نو اعلان کر دیو، انسانیت نو اس بات کا پیغام سنا دیو، انی رسول اللہ الیکم جمیعا. انہاں لوگاں نو پیغام سنا دیو میں ایک قوم دا نبی نہیں، ایک قبیلے دا نبی نہیں، ایک دیہات دا نبی نہیں، ایک شہر دا نبی نہیں، ایک صوبے دا نبی نہیں، ایک ملک دا نبی نہیں، ایک مخلوق دا نبی نہیں. اللہ اکبر، کلے پتھراں دا نہیں، صرف حجراں دا نہیں، صرف شجراں دا نہیں، بلکہ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام پوری کائنات دے نبی بن کے آئے. اللہ فرماتے ہیں دنیا کائنات دے لوگوں، جتنے نبی دنیا اندر آئے نہیں، جتنے رسول دنیا دے اندر آئے، کوئی نبی اپنی قوم دا نبی بن کے آیا، کوئی نبی اپنے قبیلے دا نبی بن کے آیا، کوئی نبی ایک شہر دا نبی بن کے آیا، کوئی نبی مشرق والیاں دا نبی، کوئی نبی مغرب والیاں دا نبی، کوئی نبی شمال والیاں دا نبی، کوئی نبی جنوب والیاں دا نبی. جدو میرے نبی دیاں باریاں آئیاں، جدو میرے تیرے محبوب نبی دی واری آئی، اللہ فرماتے نے انی رسول اللہ الیکم جمیعا. اللہ رب العالمین فرماتے ہیں دنیا والے میں اپنے نبی نو پوری کائنات دا نبی بنایا ہے، پتھراں دا بھی
نبی بنایا، حجراں دا بھی نبی بنایا، شجراں دا بھی نبی بنایا، انساناں دا بھی نبی بنایا، حیواناں دا بھی نبی بنایا۔ اللہ دے قرآن دے ایک ہور مقام اللہ رب العالمین فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ اللہ رب العالمین فرماتے ہیں لوگوں اساں اپنے پیغمبر کو رسالت عطا کی تھی اور جہانہ واسطے رحمت بنا کر کے بھیجے۔ میرا نبی جنہ واسطے بھی رحمت، انسانہ واسطے بھی رحمت، حیوانہ واسطے بھی رحمت، نوریاں واسطے بھی رحمت، ناریاں واسطے بھی رحمت، گوریاں واسطے بھی رحمت، کالیاں واسطے بھی رحمت، عربیاں واسطے بھی رحمت، عجمیاں واسطے بھی رحمت۔ میرے نبی پوری کائنات واسطے رحمت للعالمین بن کے آئے۔ حضرات اس بات پہ بھی غور کرے آجے جتنے نبی دنیا دے اندر آئے نے کوئی نبی وقت دے لحاظ نال محدود نبوت دے کے آیا، کوئی نبی علاقے دے لحاظ نال محدود نبوت دے کے آیا، مگر جدو میرے رحیم نبی دی واری آئی، میرے کریم نبی دی واری آئی، اللہ فرماتے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا۔ اللہ رب العالمین فرماتے نے سونیا اساں تو رسالت عطا کی تھی اور ایسی عالمگیر رسالت عطا کی تھی، ایسی لامحدود رسالت عطا کی تھی جدا حد بننا کوئی نہیں۔ قیامت تک کوئی نبی اور دنیا تے نہیں آئے گا، سکہ تواڈی رسالت تک چلتا رہے گا، قیامت تک چرچے تواڈے ہوندے رہن گے، کیونکہ میں تانوں خاتم النبیین بنایا ہے۔ قیامت تک وہ رسالت تواڈی چالو رہے گی۔ حضرات توجہ کرنا ذرا غور کر دے جانا کنجوانی دے رہنے والے اردا گرد کو آ کر کے قرآن و سنت دی بات کو سماعت کرنے والے میرے سونے ویرا، میرا نبی پوری کائنات دا نبی بن گیا ہے۔ چلو میں آغاز دے اندر ہی تنوں بیدار کرا انہاں لفظاں دے نال، انہاں ساریاں آیاتاں دا ترجمہ میں سمجھا نہ کرا سادے لفظاں دے اندر۔ ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی، ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی، میرا نبی تے بلا کائنات دا نبی، ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی، سورج اے چند تارے من دینے اس نو سارے، سورج اے چند تارے من دینے اس نو سارے، مننا پوے گا دنے تے او رات دا نبی، میرا نبی تے بلا کائنات دا نبی، محدود جی نبوت لے کے او نہیں آیا، محدود جی نبوت لے کے او نہیں آیا، سارے جہان دا او راہبر ہے بن کے آیا، ہر بشر دا نبی جنات دا نبی، میرا نبی تے بلا کائنات دا نبی، میرا نبی تے بلا کائنات دا نبی۔ اور لوگوں توجہ کرنے غور کرے آجی اللہ رب العالمین فرماتے ہیں انی رسول اللہ الیکم جمیعا، اسا اپنے پیغمبر کو پوری کائنات دا نبی بنا کر کے بھیجے۔
میرے نبی پوری دنیا دے نبی بن کے آئے اللہ اکبر ہر چیز میرے نبی نو جاننی پہچان دی سیان دی دے آؤ ذرا مسلم شریف دی حدیث تو آغاز کریے میرے نبی کنا کنا چیزاں دے نبی بن کے آئے مسلم شریف اندر روایت آندی راوی بیان کر دے لے ایک دن میرے محبوب پیغمبر علیہ السلام ایک سفر دے اندر نے میرے نبی جا رہے نے رستے دے اندر میرے نبی نے قضائے حاجت دا ارادہ بنایا حضور پیشاب کرنا چاہ رہے نے قضائے حاجت کرنا چاہ رہے نے میرے پیغمبر نے ویکھیا نے دوالے نظر دوڑائے بڑی توجہ نال سنیا جی میں نبی پاک دی شان بھی تانوں سنانی ہے میں نال نال اپنے بھائیاں دی سلام بھی کرنی ہے نال نال میں کچھ تانوں درس بھی دینے نے پیغام بھی دینے نے اللہ اکبر بڑی توجہ نال سماعت فرما لو نبی پاک علیہ السلام قضائے حاجت کرنا چاہ رہے میرے نبی نے نظر دوڑائی ہے مینوں کوئی اولا مل جائے مینوں کوئی اوڑ ایسی ملے جدے اونے دے پیچھے جا کے میں قضائے حاجت کرنا وا اللہ اکبر محبوب میں خیرے میرے نبی نو کوئی اولا نظر نہیں آیا کوئی اور نظر نہیں آئی ایک چٹیل میدان ہے اس میدان دے اندر میرے نبی نظر دوڑا دے نے اس میدان دے اندر دو درخت میرے کریم نبی نو نظر آ گئے اللہ دے رسول اگے ودے نے راوی بیان کردا سی دیکھ رہے ہیں مندر نبی پاک علیہ السلام اگے ودے تے میرے محبوب پیغمبر ایک درخت دے قریب چلے گئے اس درخت دی شاخ کو میرے نبی نے ہاتھ دے اندر پکڑ لیا وے تے آقا نے اس درخت نو آکھیا اے شجر جاننا ہے میں اللہ دا رسول ہاں میں اللہ دا نبی ہاں تے میں تینوں آرڈر پیا دینا اللہ دے حکم دے نال تو میرے پیچھے چلنا شروع کر دے میں ہن دورن لگا ہاں تیری شاخ پکڑ کے تو میرے پیچھے پیچھے آنا ہے اللہ اکبر راوی بیان کردا سی ویکھ کے حیران ہو گئے اللہ دے رسول دی شاخ نو پکڑ کے ٹرے نے یہ درخت زمین نو چیردا آیا میرے نبی دے پیچھے ٹرن لگ پیا اللہ دے رسول دے پیچھے پیچھے جا رہے ادھر نو میرے نبی جاندے نے یہ درخت بھی میرے نبی دے پیچھے جا رہے اللہ کو اکبر چلدیاں چلدیاں دوسرے درخت دے قریب میرے نبی لے گئے جدوں قریب کیتا ہجے انہاں دونوں درختاں دے درمیان اندر خلا باقی سی محبوب پیغمبر فرما دے نے دونوں درختاں نو آرڈر دیتا میرے نبی نے دونوں دیاں شاخاں پکڑیاں حضور فرما دے نے دونوں درختاں نو آرڈر دیتا فرمایا دونوں آپس اندر مل جاؤ ایک جہان ہو جاؤ آپس دے اندر مل جاؤ ایک درخت کی شکل اختیار کر دو یہ میرے نبی نے آرڈر دیتا ادھر دونوں درخت دو درختوں کی بجائے ایک درخت کی شکل اختیار کر گئے آپس اندر انج مل گئے اور کوئی انہاں دے اندر خلا باقی نہیں وایا چنگا جنا اللہ اکبر کوئی خلا باقی نہیں چنگا اولا تیار ہو گیا میرے نبی انہاں دی دوسری سائڈ تے جا کے حضور نے قضائے حاجت فرمائی قضائے حاجت تو جناب فارغ ہونے دے بعد حضور کھڑے ہو گئے میرے نبی نے نہ درختاں نو پھر حکم دیتا میں اللہ دا نبی تانوں اجازت دینا تسی اپنی اپنی جگہ تے واپس چلے جاؤ حضرات صحابی بیان کردے نے درخت پھر ایک دوجے نال اکھڑے تے واپس اپنے اپنے مقام تے پہنچ جاندے نے اللہ اکبر پتہ لگا انی رسول اللہ الیکم جمیعا میرے نبی نے سانا دے نے انہاں درختاں دے بھی نبی بن کے آئے نے اللہ اکبر حضرات میرا تصور آ گئے میرا ضمیر آتا ہے کہ اگر انہاں درختاں نو سوال کیتا جائے انہاں درختاں نو پوچھیا جائے تانوں کی بن گیا ہے اسی انسان اسی دماغ رکھنے ہاں اسی شعور رکھنے ہاں اسی اللہ دے نبی دا کہنا منیے یہ ہور گل ہے تے تانوں کی بنیا تسی پیچھے پیچھے جا رہے ہو آپس وچ مل رہے ہو گل کی حضرات میرا دل جاندا ہے درختاں نو میرا مولا زبان دے اے درخت دے نال کلام کرن تے جدوں انہاں نو پوچھیا جائے گا تے انہاں دا جواب تے ہی آئے گا مسلمانوں اللہ دیو بدیو تعجب کالا دی اے نبی کرنا تو آڈا ہی نبی نہیں اے ساڈا بھی نبی بن کے آیا ہے ہی نبی نہیں اے ساڈا بھی نبی بن کے آیا ہے حضرات غور کرنا میری بات تے توجہ کرنا انی رسول اللہ الیکم جمیعا میرے پیغمبر پوری کائنات دے نبی بن کے آئے نے درخت میرے نبی دی نبوت من دے درخت میرے نبی نو جان دے پہچان دے سیان دے اللہ اکبر توجہ کرنا حدیث تسی سماعت فرما لی اے میرے کملی والے دا شان ہے اے میرے نبی دا مقام ہے اے معجزہ مصطفیٰ دا صلی اللہ علیہ وآلہ وسلم مگر اس حدیث دے وچوں کچھ سانو سبق لبے نے اس حدیث دے وچوں سانو کچھ درس لبے نے او ذرا ذہن نشین کر لو تقریراں سنیا کرو حدیثاں سنیا کرو قرآن پاک دی آیات نو سنیا کرو پڑھیا کرو مگر خدا را انہاں دے وچوں
درس حاصل کریا کرو، انہاں دے وچوں نصیحت حاصل کریا کرو، انہاں کولوں عبرت حاصل کریا کرو۔ اللہ اکبر، توجہ کرنے دے وچوں علماء تشریف فرما لے، سبق تے ہور بھی علماء دے سکتے نے، مگر میری سمجھ دے اندر موٹیاں موٹیاں تین گلاں آئیاں نے، میں تواڈے نال کرنا چاہنا، شاید تواڈے دل اندر اتر جائے میری بات، اور تانوں مسئلے دا پتہ لگ جائے، اہمیت تواڈے دل اندر پیدا ہو جائے۔ پہلی گل توجہ نال سنیا جی، حدیث تو پہلا سبق پتہ کی پیا ملدا ہے، راوی بیان کرتا ہے میرے پیغمبر سفر دے اندر سن، میرے نبی نے قضائے حاجت دا ارادہ بڑھایا، اللہ کے رسول ویکھ رہے نے آلہ دعالا، مینوں کتے کوئی اولا مل جائے، کتے کوئی اوڑ مل جائے، میں پیچھے جا کے قضائے حاجت کرنا، پتہ لگا میرا نبی اتنا حیادار نبی ہے، میرا نبی اتنا شرما والا نبی ہے، میرے نبی نے سریعام میدان اندر بیٹھ کے قضائے حاجت کرنا گوارا نہیں کیتا۔ میرے نبی چاہتے صحابہ نو کہتے تسی طرح پیچھے چلے جاؤ، سائڈ دے ہو جاؤ، میں قضائے حاجت کرنا وا۔ میرے نبی صحابہ نو کہتے منہ پرلے پاسے کر لو، میں قضائے حاجت کرنا وا۔ نہیں، میرے نبی نے پہلے اولا تلاش کیتا، پہلے اوڑ تیار کی تھی، پھر میرے نبی نے قضائے حاجت فرمائی۔ حضرات نے حیادار، اور جس نبی دا کلمہ پڑھے اس نبی دی سیرت تے غور کر مسلماناں، اج اسی بہ جانے ہاں سریعام نالیاں تے پیشاب کرن واسطے، اسی بہ جانے ہاں سریعام بازاراں دے اندر پیشاب کرن واسطے، اور نہ سونے انج نہ کریا کر، ساڈے کولوں مرد بھی گزر رہے نے، ساڈے کول عورتاں بھی گزر رہیاں نے، تے حیا نہیں آندا، خیال نہیں آندا۔ میرا نبی ایڈا حیادار سی، اے رستہ کوئی چٹی روڑ نہیں سی، جتھے میرے نبی قضائے حاجت کرنا چاہ رہے سن، اتنے قریب آبادی کوئی نہیں سی جتھے میرے نبی قضائے حاجت کرنا چاہ رہے سن، چٹیل میدان سی، مگر میرے نبی نے پھر بھی گوارا نہیں کیتا، میں چٹیل میدان اندر بیٹھ کے قضائے حاجت کرنا، پہلے اولا بنایا اولا، آئے ہے سیرت ہوے انج دی، کردار ہوے تے انج دا ہوے۔ اللہ نے ایویں دلی آکھیا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ۔ دنیا والے ہو، اسا اپنے نبی دی سیرت تواڈے واسطے بہترین نمونہ بنا دیتی ہے، تے گل سنو کجوانی دے باسیو، اردا گرد تو آن والے ہو، میرے نبی دی سیرت تو پیغام ملنا پیارے، جدوں قضائے حاجت کرنی ہے تے لوکاں تو سیڈ دے ہو کے کرنی ہے، جدوں قضائے حاجت کرنی ہے تے جا کر کے اللہ اکبر اندر پردے دے اندر جا کے کرنی، سرے عام نہیں بیٹھنا۔ اللہ اکبر، توجہ نال سننا، پہلا درس ملیا حدیث پاک اندروں، اس طرح دا کردار بڑا میرے نبی دی جناب اللہ اکبر سیرت نو سینے لا لے، ایڈا سونا میرے نبی دا کردار سی، تاں ہی تے اج ہندو بھی میرے نبی دیاں تعریفاں کرتے نظر آندے نے، تاں ہی تے عیسائی بھی میرے نبی دیاں تعریفاں کرتے نظر آندے نے۔ اے جڑے چاند ایک بھونکدے نا، اے حسد دی بنا تے، اے بغض دی بنا تے بھونکدے نے۔ اللہ دی قسم ہے میرے نبی دا ایڈا سونا کردار سی، کوئی غیر مسلم بھی میرے نبی دے کردار تے انگلی نہیں چوک سکے۔ کردار اللہ نے ایڈا سنا عطا کیتا سی، میرے پیغمبر دی سیرت جیڑی پیاری سی، پتہ نہیں تو میرے نبی دی سیرت چھڑ کے غیراں دے پیچھے کیویں لگ جانا ہے۔ آ میرے نبی دا طریقہ اپنا، حضور دی سیرت اپنا، اس نبی دی جدے بارے میں کہنا، اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں۔ بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں۔ یہ شوق مجھے مجبور کرے میں ان کے نام پہ بک جاؤں، یہ شوق مجھے مجبور کرے میں ان کے نام پہ بک جاؤں، میں ان کے نام پہ بک جاؤں۔ لوگ کبھی جب طیبہ کے بازار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں۔ والشمس کہیں واللیل کہیں والفجر کہیں پر فرما کے،
والشمس کہیں واللیل کہیں والفجر کہیں پر فرما کے والفجر کہیں پر فرما کے قرآن میں رب العالمین قرآن میں رب العالمین خود یار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں آدھو کو توجہ کرنا بات کرتے جانا میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پیغام بھی دے دی اللہ اکبر حیادار کرو حیادار حیا پیدا کر لو دوسرا سبق اس حدیث دے جو کی ملیا جنہیں تسی میری مجلس دے اندر جوان بیٹھے دے بزرگ بیٹھے دے تواڈے اندر کئی نوجوان میٹرک پڑھے ہوئے کئی نوجوان ایف اے پڑھے ہوئے کئی بی اے پڑھے ہوئے کئیاں دے کول بڑیاں ڈگریاں کے سکول ٹیچر بیٹھے میری مجلس دے اندر اللہ اکبر پڑھے لکھے نوجوان میں ایک تواڈے نال گل کرن لگا شاید تانوں سمجھ آ جائے یار ایک گل دا فیصلہ تے کرو نا ایک گل تے توجہ تے کرو نا آپاں پڑھے لکھے ہاں ساڈے کول دماغ بھی ہے اکھاں بھی نے کان بھی نے ساڈے کول زبان بھی ہے دل بھی ہے اللہ دیاں بڑیاں نعمتاں ساڈے کول نے اسی انسان آ سمجھنے ہاں کوٹے کھرے دی پہچان رکھنے ہاں مگر توجہ کریے جڑا درخت دے کول دماغ بھی کوئی نہیں اے کول اکھاں بھی کوئی نہیں اے کول پیر بھی کوئی نہیں اے کول ہاتھ بھی کوئی نہیں اے کول تعلیم بھی کوئی نہیں نہ مدرسے پڑھن واسطے گیا نہ سکول پڑھن واسطے گئی یونیورسٹی دیاں ڈگریاں اے کول کوئی نہیں کالج دیاں ڈگریاں اے کول کوئی نہیں مگر گل سننا راوی بیان کر دے میرے نبی نے اس درخت دی ایک شاخ نو پکڑیا حضور فرماتے میں اللہ دا نبی ہاں میرے پیچھے تو چلنا شروع کر دے اللہ اکبر او پڑھے لکھے نوجوانو ایف اے دیاں ڈگریاں رکھن والے ہو بی اے دیاں ڈگریاں رکھن والے ہو ایم فل دی ڈگری رکھن والے ہو میں ایک سوال کرنا چاہنا مسلمانوں میں ایک پیغام دینا چاہنا وا جڑی گل دی سانوں سمجھ نہیں آئی درخت نو آ گئی درخت نو میرے نبی نے ایک بار آرڈر دیتا ہے درخت دی ضرورت نہیں میرے نبی دا کہنا موڑ جاوے میرے نبی دے پیچھے جا رہے میرے نبی دی اطاعت کردا جا رہے صحابہ بیان کردے میرے نبی نے جدوں شاخ پکڑ کے ٹرے انج درخت میرے نبی دے پیچھے جا رہا سی جویں کسے اونٹ دی نکیل پکڑی ہوئے اونٹ دی لگام پکڑی ہوئے تے اونٹ پیچھے پیچھے ٹرن لگ جاندا ہے انج درخت میرے نبی دے پیچھے پیچھے جا رہا سی اللہ دے بندیو درخت ساڈے نوں چنگا نکلیا جے جنے میرے نبی دی تابعداری کر کے وکھائی اللہ دے رسول دی فرما برداری کر کے وکھائی انج دے بڑو میرے نبی دے تابعدار انج دے بڑو میرے نبی دے فرما بردار اللہ اکبر اللہ دے نبی سانوں ہی تے حکم دیتا ہے سانوں ہی تے کہنا اپنے رب نے آکھے حضور فرماندے نے کس شارب وافلوہا اور اللہ دے بندیوں لباں نو صاف رکھیا کرو تے داڑھی نو معاف کریا کرو میرے نبی نے سانوں ہی تے آرڈر دیتا ہے اللہ دے رسول فرماندے مسجد اندر اذان آ جائے تہاڈا کاروبار بند ہو جانا چاہیے مسجد اندر اذان آ جائے دکان بند کر دیا کرو مسجد اندر اذان آ جائے یاراں تے بیلیاں دی مجلس ختم کر دیا کرو مسجد اندر اذان آ جائے زمینداراں ترک کر دیا کرو مسجد کے اندر اذان آ جائے نیند ترک کر دیا کرو اللہ دے گھر ول آیا کرو یار میرے نبی نے سانوں بلایا اللہ دے گھر دے وچوں توحید دیاں صداواں آئیاں اللہ اکبر دی آواز آئی مگر بڑے افسوس بڑی معذرت دے نال سونیا ویرا اللہ دے بندیاں ساڈیاں دکاناں پھر بھی کھلیاں رہندیاں نے ساڈے یاراں دیاں گپاں پھر بھی ختم نہیں ہوندیاں ساڈیاں نینداں پھر بھی ترک نہیں ہوندیاں ساڈا زمیندارا پھر بھی چلدا رہندا ہے میرے نبی درخت نو آرڈر دیون درخت میرے نبی دے پیچھے ٹر پیندا ہے جہدے کول پیر کوئی نہیں جہدے کول اکھاں کوئی نہیں جہدے کول تعلیم کوئی نہیں میں کی کرنا ہے تیری تعلیم نو میں کی کرنا ہے تیریاں ڈگریاں نو جے تو میرے نبی دا تابعدار نہیں بنیا جے تو میرے نبی دا فرما بردار نہیں بنیا او اللہ دے بندے اللہ دی عدالت دے اندر تیریاں ڈگریاں کم نہیں آن گیاں نبی دی اطاعت کم آئے گی اللہ اکبر حضرات محترم علم بھاویں جنہ مرضی ہوئے پیسہ بھاویں جنہ مرضی ہوئے اللہ اکبر حسن بھاویں جنہ مرضی ہوئے اگر میرے نبی دا تابعدار نہیں ابو جہل بن جاندا جی میرے نبی دا تابعدار نہیں عتبہ بن شیبہ بن جاندا جی میرے نبی دا تابعدار نہیں اللہ اکبر امیہ بن خلف بن جاندا جی میرے نبی دا تابعدار نہیں اللہ اکبر سونیا ابو لہب بن جاندا جی جہنم دا ایندھن بن جاندا جی تے میرے نبی دا تابعدار ہوئے مال بھی کوئی نہ ہوئے حسن بھی کوئی نہ ہوئے تعلیم بھی کوئی نہ ہوئے تے میرے نبی
دا سچا تابعدار ہوئے بلال چلنا زمین تے پیران دے کھڑا گلا جنت دے سڑا دیتا تابعداری کرنی حضور دی تابعداری حدیث درس دے رہی ہے درخت نے میرے نبی دا کہنا نہیں موڑنا اللہ دے بدیو درخت میرے نبی دا کہنا نہیں موڑتا تے تو بندہ ہو کے نہیں بندا تو انسان ہو کے میرے نبی دی تابعداری نہیں کرتا آؤ میرے نبی دے تابعدار بن جو فرما بردار بڑو پاک پیغمبر دی جے کرنے دیدار مدینے والے دا جے کرنے دیدار مدینے والے دا بن جگہ بیادار مدینے والے مدینے والے دا بن جگہ بیادار مدینے والے دا میرے نبی نے تابعدار پڑھ جو تیسرا سبق حدیث میں بھی جو کہ ملیا میرے نبی نے درختہ نو ان کر کے قریب کیتا حجی نام دے اندر خلاب آگی حضور فرماتے نے میں اللہ دا نبی حکم دینا تسی آپس اندر مل جو اے دو درخت ایک درخت دی شکل اختیار کر گئے دو درخت آپس اندر مل گئے آپس دے اندر جڑ گئے اور اللہ دے بندے گل بڑی سمجھن والی جو میرا نبی ایڈی شان والا نبی ہے میرا نبی درختاں نو آرڈر دے درخت مل جاندے نے پر اج انسان نہیں پہ ملدے درخت مل کے آپس دے اندر اج پرہا نال نہیں پیا ملدا درخت میرے نبی دی من کے مل گئے اج پتر اپنے باپ کو نہیں پیا ملدا درخت مل کے آپس دے اندر ہمسائے نال نہیں پیا ملدا درخت مل کے آپس دے اندر اج جناب بھتیجا اپنے چاچے نال نہیں پیا ملدا درخت مل کے جے مسلمان نال نہیں پیا ملدا نکی نکی گل دیاں لڑائیاں چھوٹے چھوٹے مسئلیاں دے اختلافات نکی نکی گل تے قتلاں دے منصوبے نکی نکی گل تے زندگی بھردیاں جناب روسے بنا لینیا مولوی جی وہ مار گیا تے میں اودے جنازے اندر نہیں جاواں گا میں مر جاواں تے میرے جنازے اندر کوئی نہ ہوے نہ جدائیاں نہ پایا کرو لڑائیاں پیدا نہ کریا کرو جھگڑے پیدا نہ کریا کرو میری مجلس کے اندر جتنے تسی میرے بھائی آئے اہل حدیث ہو دیوبندی مکتبہ فکر دے نوجوان ہو یا اہل سنت دے نوجوان ہو بریلوی مکتبہ فکر نال تعلق رکھن والے ہو میں ہاتھ بن کے انتظار کراں گا مسلمان میرے بھائیو آؤ اتفاق پیدا کریے آؤ اتحاد پیدا کریے اللہ اکبر درس ملنا پہ اتفاق دا علی اللہ کا قرآن بھی یہ درس دے اللہ فرماندے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا اللہ رب العالمین فرماندے رہے لوگو اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو اللہ دی رسی نو اللہ دی رسی پتہ ہے کس چیز دا نام ہے اللہ دی رسی میرے مولا دا قرآن ہے میرے نبی دا فرمان ہے اسی اللہ دے قرآن تے عمل کماؤ میرے نبی دے فرمان تے عمل کماؤ بس نہ قرآن تو دور جایا جے نہ میرے نبی دے سچے فرمان تو دور جایا جے ولا تفرقوا اللہ فرماتے نے تسی رسی اللہ دی مضبوطی نال پکڑ لو تے فرقیاں دے اندر نہ بٹیا کرو لڑائیاں پیدا نہ کریا کرو جھگڑے پیدا نہ کریا کرو انتشار نہ بڑھاؤ کرو بندیاں نہ بڑھاؤ آپس دے اندر جوڑ کے رہیا کرو ایک دوسرے نال اتفاق اتحاد کریا کرو اور مسلمانوں میں سچی گل کرنا پیا کاش اج ساڈیاں صفاں اندر اتحاد پیدا ہو جائے کسے ظالم دی جرت نہ ہوئے تیرے نبی دے بارے بکواس کر دے اج ساڈیاں صفاں دے اندر اتفاق آ جائے کسے دی جرت نہیں نبی دے یاراں نوں مندا بول دے اج ساڈے اندر اگر اتحاد پیدا ہو جائے کسے دی جرت نہیں اہل بیت دے خلاف زبان کھولے ساڈے اندر کمی آ گئی ہے سانوں چاہیے جڑ جانا آپس دے اندر اتفاق کریے اتحاد کریے مگر نہ اللہ دی قسم مارے جاؤ گے دنیا دے اندر ذلت دا شکار ہو جاؤ گے زمانے دا کفر اس ٹائم پنجے گڈی بیٹھے او تانوں علیحدہ کر کے مارنا چاہتا جی فرقہ بریت دی جنگاں پوا کے تانوں مسلماناں نوں ختم کرنا چاہتا جی اللہ اکبر درس لے لو حدیث دے وچوں اتفاق دا اتحاد دا درس لے لو یار اسی تے چنگے بھلے جوان ہاں اسی تے انسان ہاں عقل تے سوچ تے بوجھ رکھن والے ہاں کھڑے کھوٹے دی پہچان رکھن والے ہاں او میرا نبی درختاں نوں آرڈر دے درخت
وسلم مل گئے یار تو کیوں نہیں ملتا آپس کے اندر تو کیوں نہیں ایک دوسرے نال اتفاق اتحاد کرتا آؤ اتحاد کریے میں انج دے بول بولنا شاید بڑے دل اندر اتر جان ہے نا جس طرح ملتے ہیں لب نامے محمد کے سبب جس طرح ملتے ہیں لب نامے محمد کے سبب جس طرح ملتے ہیں لب نامے محمد کے سبب کاش ہم مل جائے سب نامے محمد کے سبب کاش ہم مل جائے سب نامے محمد کے سبب جبر کے پنجے میں جکڑے یا طلب انسان کو جبر کے پنجے میں جکڑے یا طلب انسان کو آ گیا جینے کا ڈھب نامے محمد کے سبب کاش ہم مل جائیں سب نامے محمد اور جڑ جو آپس کے اندر اتفاق کر لو یار گل سنو لڑائی ہے کالی ساڈا اللہ بھی ایک ہے ساڈا مرشد تے ساڈا راہبر بھی ایک ہے تے اللہ دا قرآن بھی کوئی تو روڑا گا دا لڑائی کالی پائی بیٹھی کوئی ایویں طرح دیا بیٹیاں دیا لڑائیاں بڑھا کے بہ گئے تسی آپس گل ہے ہی کوئی نہیں تے ایویں جڑ جاتے ہو لڑائیاں کر ایک مولانا نے بڑی پیاری گل سنائی بھی ساڈیاں لڑائیاں بھی انج دی رہ گیا عجیب جی وہ بندہ گھر آیا نا تے اپنی بڈھی نو کہن لگا کرما والیے تینوں پتہ ہے آج میں سودا کر رہا ہاں آپ مجھ لے آئے وہ کہنے لگی جی کمال ہو گئے جی مجھ لے لی تو تسی لے آؤ تسی پٹھے لے آیا جی کتریا جی انہوں پایا جی پٹھے مجھ نو پایا جی پھر وہ دودھ دے گی تسی چو کے لے آیا جی پھر میں انہوں جاگ لاواں گی پھر ریڑکا پاواں گے پھر رڑک لاں گے دودھ دے لسی تیار ہوئے گی مکھن تیار ہوئے گا ماشاءاللہ بلے بلے تو کہنے لگا گل سن جی تو لسی تیار ہو جائے نا تے لسی میرے امی ابو نوں ٹائم نال پھر پیا دیا کرنی لے تیرے ماں پیو کو بہت نے میرے بھی تو نال ہی رہی پہلے میں اپنے ماں پیو نوں پیانی پھر تیرے ماں پیو نوں پیانی انہیں کہا کمڑی پاگل ہے پیسے میں بھرا پٹھے میں لیاواں چواں میں مجھ میری تے دودھ پہلے تیرے ماں پیو پیون میرے ماں پیو پہلے پین گے وہ کو مندہ بول پینے چپیڑ مار دی انہیں پرا ساتھ لے انہیں پڑھویا کٹ دیتا انہیں کٹ دیتا اندے پرا ہے انہیں ساڑے کٹ تے ڈانگاں چل گیا سر پاٹ گئے وہ بندہ سیانا آیا انہیں کہا کی ہویا تے کیوں لڑی جاندے ہو لڑائی کہا دیجئے انہیں کہا جی لسی دی لسی کتھوں آئی انہیں کہا جی ماجی نہیں آئی تو لسی کتھوں آئی لڑائیاں بھی اسی نامی پارٹیاں نے گل ہوندی بھی اس کو مسئلہ بھی کوئی نہیں ہوتا ایویں او بھائی اللہ نے بہترین میرے تینوں اصول دسیا ہے اللہ فرماتے فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ اگر تو آڈس کو تنازع بن جائے اسے گل میں اختلاف ہو جاتا ہوں اولاد دا والدین نال ہو جاتا مقتدی دا اپنے امام نال ہو جاتا ہے مرید دا پیر نال ہو جاتا ہے رعایا دا اپنے حکمران نال ہو اختلاف ہو جاتے ہیں پر اختلاف دا مطلب یہ نہیں بھی کوئی لڑائی کرو تے گریبان پکڑ لو نہیں اگر اللہ فرماتے ہیں اللہ دا قرآن کہہ رہے اللہ فرماتے ہیں اگر تہاڈا کوئی تنازع بن جائے تو تسی لڑو نا فردوہ الی اللہ والرسول تسی اللہ تے اللہ دے رسول وال آ جاؤ یعنی اللہ دے قرآن دے نبی پاک دے فرمان وال آ جاؤ پھر جیڑا فیصلہ اللہ دا قرآن کرے جیڑا فیصلہ رسول اللہ دا فرمان کرے انہوں مان لو روڑا مک گیا مسئلہ لڑائی تو ختم ہو ایویں کیوں ایک دوجے نوں کافر آندے ہو تے مشرک آندے ہو ایک دوجے نوں نہ ایویں گلاں کریا کرو اور روڑے مکاؤ قرآن روڑے مکان واسطے آیا قرآن واسطے نہیں آیا میرے نبی نے اتحاد کا درس دیتا سی اتفاق کا درس دیتا سی سونے جڑو آپس کے اندر ایک دوسرے نے پیار کرنے والے پر جو محبت کرنے والے اللہ اکبر اللہ فرماتے ہیں انی رسول اللہ الیکم جمیعا اللہ اکبر توجہ کرنا غور کرنا جی تھکے نہیں ہو تے اگلی حدیث شروع کر لئیے اگلی حدیث شروع کریے
حدیث پاک اندر آتا ہے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف فرما رہے، ایک مدینے دا رہن والا انصاری صحابی میرے پیغمبر دے کول آیا، کہنے لگا سونیا محبوبہ میں پریشان ہاں، میں غم زدہ۔ فرمایا کی پریشانی ہے، کی غم لگا ہے؟ اللہ دے نبی دی مدینے تو باہر میری کھیتی باڑی ہے، مدینے تو باہر میں اتنے اپنی جناب زمین کاشتکاری کرنا وا، اللہ دے نبی میرا اونٹ ہے، ایک میں رکھیا آیا اونٹ جہدے نال میں اپنی زمین نو سیراب کرنا، پانی لانا، جناب کھو چلا کے وہی سارے کام کرتا سی، میں پٹھے بھی وہ دے لیاندا، سارے کام وہ نال۔ اللہ دے نبی کچھ دن ہوئے نے تے میرا اونٹ جڑا وہ چلنا ہو گیا ہے، میرا اونٹ پاگل ہو گیا، ہلکا ہو گیا۔ اللہ دے نبی کہنا نہیں منتا، جدوں قریب جانے تے مارن نو پیندا ہے، گل پین نو آندا ہے، محبوب سونے میری فصلاں سکدیاں پیاں نے، بڑی پریشانی اندر آ تے محبوب فرماندے پھر کی کریے آقا جی تسی نال چلو نا، اللہ تانوں بڑیاں رحمتاں دے نال نوازے، بڑیاں برکتاں دے نال نوازے، تسی نال چلو، ہو سکتا ہے اونٹ نو تسی جا کے ویکھو، اونٹ تانوں ویکھے تے ہو سکتا ہے میرے اونٹ دی کیفیت دا تانوں پتہ لگ جائے، سمجھ آ رہے تے میرے رحیم نبی کنے دکھ غم دراب دکھیاں دے غم خار نبی سن، میرے نبی نال چلے گئے نے، میرے اللہ دے رسول نال جا رہے ہیں، چلدیاں چلدیاں دے باہر دے دروازے تے جدوں پہنچ گئے، ایک راوی کہن لگا، ایک صحابی کہن لگا سونیا محبوبہ تسی ذرا ٹھہر جاؤ، اسی اندر جانے آ، ہو سکتا ہے اونٹ واقعی ہلکا ہوئے، اونٹ واقعی پاگل ہوئے، اسی ذرا اندر جانے آ ویکھ کے زیادہ لے کے آنے آ، ایسا نہ ہوئے تسی اندر جاؤ اونٹ تواڈے تے حملہ کر دے محبوبہ، ساڈے کو برداشت نہیں ہوئے گا۔ اللہ دے نبی تواڈی جان سانو اپنیاں جاناں نال بہتی عزیز ہے، پہلے سانو جان دیو۔ حضور فرماتے ہیں میرے صحابہ پریشان نہ ہو، غم نہ کرو، اللہ دیو بندیو تانوں کی پتہ ہے میں تہاڈا ہی نبی نہیں، انہاں جانوراں دا بھی نبی بن کے آیا، جانوراں دا بھی نبی بن کے آئے، انی رسول اللہ الیکم جمیعا، میرے پیغمبر پوری کائنات دے نبی بن کے آئے۔ درختاں دی گل سنیے نا، آؤں میں تینوں جانوراں دی گل سناواں۔ محبوب علیہ الصلوۃ والسلام اندر چلے گئے، یہ جڑا اونٹ ہے جہدے بارے مشہور ہے ہلکا ہو گیا ہے، پاگل ہو گیا ہے، میرے نبی دے قدم اندر آ کے ڈگ جاندا ہے، میرے نبی دے پیروں نوں چومن لگ جاندا ہے، میرے نبی دے سامنے روندا پیا وے، میرے رحیم نبی دے سر تے دستے شفقت فرما رہے نے، میرے نبی پوچھتے نے تینوں کی مسئلہ ہو گئے، لوگ کہندے نے تو پاگل ہو گئے، لوگ کہندے تو ہلکا ہو گئے، تے اونٹ میرے نبی نال کلام کرن لگ گیا، میرے نبی نال گلاں کرن لگ گیا، کہن لگا محبوبہ اللہ دے نبی رب ذوالجلال دی قسم میں پاگل نہیں جی ہویا، میں چلا نہیں جی ہویا، اللہ دے نبی دی گل سکندر اے وے جڑا میرا مالک ہے، جنہاں مینوں پالیا ہے، جنہیں مینوں رکھیا ہے، میرے کول کام بڑا ہی لیندا ہے تے میرے چارے دا خیال کوئی نہیں کردا، دنے بھی میرے کول کام لیندا، رات نوں بھی کام لیندا، پر میرے کھان پین دی توجہ ہی کوئی نہیں دیندا، حالانکہ دی ساری فصل میری وجہ تو خراب ہوندی ہے، میں جناب سارا دن کھو گھیرنا وا، میرے کول اتنا مشقت نہیں ہے، میرا خیال کوئی نہیں کرتا، میرے حق دا انہوں پتہ ہی کوئی نہیں، اللہ اکبر میں تاں ہی پیا کرنا۔ میرے نبی نے صحابی نوں بلایا، اللہ دے بندے اے تیرا اونٹ تیری شکایت پیا کردا ہے، انج نہ کریا کرو، جانوراں نال حسن سلوک کریا کرو، انہاں کول کام لینا وے، انہاں دے چارے دا بھی خیال کرنا ہے، جانوراں تے بھی ظلم نہیں کرنا، سرا نہیں کرنی جانوراں دے نال، اللہ اکبر توجہ کرنا، غور کرتے جانا۔ یہ حدیث تسی بڑی مرتبہ سنی ہوئی ہے، مگر میں ان دے اندر بھی تانوں کچھ پیغام دینے نے، ان دے اندر بھی میں تانوں کوئی نصیحت کرنی ہے، انہاں گلاں دے اندر بھی اس حدیث دے وچوں میں تانوں کوئی سبق دینے۔ پہلا سبق کی ملیا ہے اس حدیث دے وچوں، پہلا سبق یہ ملیا ہے، بندہ میرے نبی دے کول آیا، کہن لگا محبوبہ میں پریشان ہوں، میں غم زدہ ہوں، اللہ دے نبی میری فصل سکدی پئی ہے، میرا اونٹ پاگل ہو گیا وے، اللہ اکبر تے میرے نبی نے کی آکھیا کہ اسیاں نے انج نہیں، اسیاں نے اجے اونٹ تیرا سی ہوندے نا، اسی کہنا سی اونٹ تیرا ہے کوئی میرا تے نہیں، فصل تیری سکدی ہے کوئی میری تے نہیں، مسئلہ تیرا ہے کوئی میرا تے نہیں، پریشانی تینوں ہے کوئی مینوں تے نہیں، نہیں میرے نبی دکھ ونڈن والے سن، میرے نبی نے دکھ سنیا، حضور دے نال ٹر پے چل یار جے میرے جایا تیرا مسئلہ حل ہو جائے تے میں تیرے نال جان نوں تیار ہاں، میں
تیرے نال چلا ہائے مرشد ہوے تینج دا ہوے پیر ہوے تینج دا ہوے اللہ اکبر انج دا رہبر ہونا چاہیے انج دا رہنما ہونا چاہیے جڑا دکھیاں دے دکھ وڈاتا ہوے اج دنیا دے لیڈر اللہ اکبر عوام دھوپے سردی ہوندی ہے لیڈر کنٹینر اے سی دے اندر بیٹھے ہوندے نہیں لیڈر جناب عوام سردی دے اندر جناب سردی دے اندر ٹھردی پی ہوندی ہے اے عام ہیٹ آپ ہیٹر والے کمرے دے اندر ہوندے نہیں مگر میں قربان جاواں میرے نبی کیسے رحیم نبی سن کیسے کریم نبی سن میرے نبی نال گئے پہلا درس ملیا کوئی دکھی دل آ جائے نا اللہ دے بندے انہوں میڑے نہیں مارنے انہوں تانے نہیں دینے دکھیاں دے دکھ وڈانے نے مصیبت زدگان دے کام آنا ہے جدو کوئی دل دا دکھ سنائے انہوں تکے نہ ماریا کر انہوں میڑے نہ ماریا کر جتنی اللہ نے تیروں توفیق دیتی ہے وہ دل تعامت کر دیا کر اگر کچھ نہیں دے سکتا کم از کم دلاسا دے دے کچھ نہیں دے سکتا انہوں دعاواں دے کے توڑ دے اے میڑے مار کے تانے نہ ماریا کرو اللہ کو اکبر جان دے جڑی تیری والی زبان دے ایک رخت جملے ہوندے نے اے زخماں نالوں ہی بہتیاں چوٹاں دے دے اے چھڑیاں نالوں ہی بہتے چب جاندے نے اے دے بول نہ بولیا کرو میرے نبی دی سیرت تو پیغام لے لو میرے نبی نے کتنا پیار کیتا فرمایا چل میں تیرے نال چلنا وا اللہ میرا نبی جہاناں دا سردار ہے اللہ میرا نبی نبیاں دا امام ہے اللہ میرا نبی اللہ کا محبوب نبی ہے میرے نبی نے ایسا کوئی جناب اللہ کو اکبر کوئی ایسا جملہ نہیں بولیا بلکہ فرمایا چل یار میں تیرے نال جانا تیرا مسئلہ حل ہو جائے مولا راضی ہو جائے اللہ کو اکبر میرے نبی نے سیرت تو سبق لے لو پہلا سبق ملیا جے پہلا سبق کیڑے نبی جا رہے نے میں نہ کعبے نوان سجایا میرے محمد نے کعبے نوان سجایا میرے محمد نے دکھیاں نوں گل لایا میرے محمد نے اچے میرے آقا دیاں باتاں اچیاں بھئی شب معراج ملاقاتاں اچیاں شب معراج وہ دن بڑے پرانیاں گلاں سن جدوں تسی آندے سی بھابی نہ تی نہیں پڑھدی اے بڑی پرانی گل ہے کہ ادو ہی تسی کہندے سی منندے کوئی نہیں آ میرے کول میں تینوں مناواں تو بے تو صحیح ساڈے کول میں تینوں دساں میرے پیر دی شان کی ہے تو لاگے تے آ میرے بھائی ایویں لڑائیاں نہیں جھگڑے نہیں ایویں اختلافات نہیں غلط فہمیاں چ نہ پیا کرو اور جیڑا بندہ میرے نبی دا یاد نہ کرے وہ کاہدا مسلمان جہدے دل وچ میرے نبی دا پیار نہیں اونوں کاہدا مسلمان سمجھی پھردا وہ جیڑا مرضی ہوے ایویں نہ آکھیا کرو بڑے بھرا ورگا سمجھنے جڑا سمجھنا گولی مار چو کے چھوڑو میں دیوانہ اپنے پیغمبر دا میری جان میرا نبی ہے میرا ایمان میرا نبی ہے فدا کا بھی امی یا رسول اللہ میرے ماپے قربان ہو میرے پیغمبر تو اور یارو ساڈے کول تے اور کوئی ہے ہی کوئی نہیں سوا تھرسا دے گڑ ساڈے کول ہے ہی کو اسی لائے ہی کو نا اللہ کو اکبر توجہ کرنا غور کرنا کی دے لڑائیاں نے اچے میرے آقا دیاں باتاں اچیاں بھئی شب معراج ملاقاتاں اچیاں واہ کیا رتبہ پایا میرے محمد نے اگلی گل ہور بھی سنوا لیو درختاں بھی اس نوں سلام کتنے بھئی جانور چل کے کلام کتنے شجرہ بھی اس نوں سلام کتنے بے جانور چل کے کلام کتنے روڑاں نوں کلمہ پڑھایا میرے محمد نے میرے نبی دیان تو پہلا آلات کی سن دیاں بیماریاں نوں مار دند سر بھئی زندہ زمین وچ گاڑ دند سر دیاں نوان بچایا دیاں دا مان بتایا
کٹان والے انج نہیں پسند فرمایا. اس گل کا پتا سارے بھی انج حضور نے پسند کیتا پتا سارے. اللہ کو دعا کرو اللہ سب توفیق آمین. اللہ سب توفیق آمین. یہ اسی مسئلے ٹینشن ہے. کئی جوان یا تو داڑھی رکھ مولی جی میری اجے شادی نہیں ہوئی پتہ نہیں شادی داڑھی دی وجہ شادی رک جاندی. انج اللہ تے مولوی نے چار ہونے مولوی خان چار اللہ نے فتح کرائی ہیں. اب داڑھی رکاوٹ نہیں ہے. داڑھی نال تو بدلا حسن ہوتا. ایمانداری نال دسو جیڑا رب میرے نبی دے چہرے تے مکھی دا بہنا گوارا نہیں کردا جے داڑھی چنگی نہ لگدی تے میرے نبی دے چہرے تے بڑی داڑھی مرد دا حسن. اور ایتھوں ہی تسی اندازہ لا لو اللہ نہ کرے کوئی ایسا نوجوان جن کی قدرتی داڑھی نہ ہے آپ انہوں کی کہندے ہیں کھوتا تو یار تم بھی کچھ ہے تو داڑھی نہیں لگتی تو جڑا لا کے سیٹ دے انہوں کچھ بھی نہ آکھو وہ شہزادہ ہے ماشاء. ایک گل میری یاد رکھو آپ بڑے نعرے مار رہے ہیں باہر نکل کے ریلیاں کرتے ہیں جی فرانس والے نے کیتا ہے لتاں توڑ دیاں گے باواں بھن دیاں گے اسی جاناں قربان کر دیاں گے. ایک میری گل بھی یاد رکھو ہن جلسہ ختم ہوئے گا نا تسی گھر چلے جانا اپنی 4 بجے تے جدوں لیٹو ایک گل سوچیا کہ جنہاں نے فرانس والے نے حضور دی توہین کیتی ہے انہاں دی شکل کینی دی کہ میری کینی دی. تو اس گل کا اندازہ لینا میں تمہیں کہنا ہی میں اس گل سے زور دینا ہی تھی اینی گل سوچنی ہے کہ یار وہ جڑے توہین کرتے ہیں وہ کداں دے نے تے میں کداں دا. جے کوئی فرق لبے تو پھر چنگا رہ جائے گا تے نہ لبے تو پھر سمجھ نہیں بھی کدھر نو جانا. فیصلہ اگر تو کرنا میں نہیں تینوں کر. عاشق حضور دے سدان والے کٹان والے انج نہیں پسند فرمایا میرے محمد نے. انج نہیں پسند فرمایا میرے محمد نے. دکھیاں نو گل نال لایا میرے محمد نے صلی اللہ علیہ وآلہ وسلم. پہلا درس ملیا دکھی دے لالے انہوں واپس نہیں موڑنا انہیں شفقت کرنی انہوں خیال کرنا ہے. دوسرا درس نبی پاک فرماتے ہیں اللہ دے بندے اس جانور کو کام لینا ہے یہ چارے دا خیال کوئی کیوں نہیں کرتا یہ حقوق کی پاسداری کریا کر. اللہ کو اکبر جانوراں دے حق میرے نبی نے بیان کی دے پتہ لگا جانوراں دے نال بھی زیادتی نہیں کرنی جانوراں دے نال بھی ظلم نہیں کرنا. ساڈے معاشرے دے اندر تسی جٹ زمیندار بندے بیٹھے ہو مجھا گاواں رکھیاں سی جناب جانور رکھے ہوئے نے. اللہ کو اکبر جانوراں نال ظلم نہ کریا کر. کئی مرتبہ ایویں غصے چا کے اسی ڈانگا مار مار کے جناب جانور دی کھنڈ سجا دینے نہ نہ. اللہ دے بندے یاد رکھی اللہ دی عدالت اندر تینوں حساب دینے پہ جان گے. اللہ دی عدالت اندر تینوں پوچھیا جائے گا تینوں پرکھیا جائے گا تینوں ایتھے جواب دینے پہ جان گے. ایتھے کسی تے ظلم نہ کر زیادتی نہ کر جانوراں نال بھی اس نے سلوک کریا کر. جانتے ہو نبی پاک علیہ السلام فرماندے نے میرے محبوب نبی نے فرمایا ایک بی بی ہے جی گزری ہے جن نے ایک بلی نو جبرن بن لیا سی تے بن کے انہوں نہ کچھ کھان نو دیتا نہ کچھ پین نو دیتا تشدد کیتا ہے کہ بلیاں دے جان مارے. اور میرے مولا کریم دی گل سنیا جے میرے نبی رحیم دی حضور فرماندے نے اللہ کو اکبر اس بی بی نے وہ بلی مار دیتی انہوں نہ کچھ کھان نو دیتا نہ پین نو دیتا بھوک کی وجہ کر کے بلی تڑپ تڑپ کے مار گئی. میرے مولا اتنے ناراض ہوئے اللہ نے اس بی بی نو جہنم دا ایندھن بنا دیتا. اللہ دے بندیا جانوراں تے بھی ظلم نہ کریا کر جانوراں تے بھی زیادتی نہ کریا کر. اللہ کو اکبر پیار کرو انہاں نال بھی اس نے سلوک کریا کرو انہاں دا بھی خیال کریا کرو. اللہ کو اکبر جانور رکھے نے گھراں دے اندر جویں تانوں بھوک لگدی ہے ایویں انہاں نوں بھی لگدی ہے جویں تانوں پیاس لگدی ہے ایویں انہاں نوں بھی لگدی ہے جویں تانوں سردی لگدی ہے انہاں نوں بھی لگدی ہے جویں تانوں گرمی محسوس ہوندی ہے ایویں جانوراں نوں بھی ہوندی. خیال کریا کرو خیال. اللہ کو اکبر صلہ رحمی کرو گے اجر بھی ملے گا انہاں دا خیال رکھو گے مولا راضی بھی ہوئے گا. اللہ کو اکبر. تیسرا سبق سن لو اس حدیث دے وچوں کبھی خیال کر کبھی اس
سوچو یار جس اسلام نے جانوراں دے حق بیان کیتے نے اس اسلام وچ تیرے ماں باپ دے کنے حق ہوندے جڑا دین تینوں جانوراں دے حقوق دی پاسداری دا درس دیتا ہے تیرے بوڑھے باپ دا کتنا حق ہوئے گا چٹے والا والی ماں جنوں تو گالیاں دینا تے دھکے مارنے اس ماں دا کتنا حق ہوئے گا او جانوراں دے حق میرے نبی نے بیان کیتے نے تو سوچ تیری بیٹی دے کنے حق ہوں گے تیری بیوی دے کنے حق ہوں گے تیری بہن جنوں دھکے مار کے بیڑے تو باہر سٹ دینا ہے میرا سٹینڈرڈ میچ نہیں کرتا میری پرسنالٹی بڑی عجیب ہے تکبر تے غرور وچ مٹیا پیا تے مریا پیا تو انسانیت دی قدر نہیں ہو کرتا میرے نبی جانوراں دے حق بیان کیتے ہیں حضور فرماندے نے جانوراں دا خیال کریا کرو تیسرا سبق اس حدیث دے وچوں ملدا پیا ہے اللہ دے بندو سوچو اس بات نو سمجھو اس بات نو اگر جانوراں دے حق نے تے انساناں دے کنے ہون گے انساناں نال اگر جانور دے نال صلہ رحمی کرنا اللہ راضی ہوندا وے اولا اجر دیندا ہے تے انسان نال صلہ رحمی کرن تے اللہ کتنا اجر دے گا اولا کتنا راضی ہوئے گا حدیث صحیح البخاری دی تینوں سناواں نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگوں ایک بی بی گھروں نکلی اے بی بی پتہ ہے کون نے وہ نمازی ہو حاجی ہو گل سن لو اے بی بی پتہ ہے کون نے اے بی بی ایک طائفہ عورت اے بی بی کون ہے اپنے جسم دا کاروبار کرنے والی اے بی بی کون ہے نچر تے گان والی بی بی گھروں نکل پئی ہے تے جا رہی ہے بڑی شدت دی گرمی پیندی پئی ہے عرب دی گرمی بہت زیادہ جا رہی ہے رستے دے اندر ایک پانی والے کنویں دے قریب تو گزری جب پانی والے کنویں دے قریب تو گزری دی نظر پئی ہے ایک چھوٹا جہا گلوڑا کتے دا بچہ حرام جانور پلید جانور اللہ کو اکبر اتنے جناب پیاس کی وجہ کر کے چلائی جاتا ہے تڑفی جاتا ہے گلی مٹی تے منہ مارتا ہے یہ بڑی پیاس لگی ہوئی ہے اس بی بی دے دل اندر رحم پیدا ہو گیا اس بی بی دے دل اندر یہ واسطے رحم پیدا ہویا اس بی بی نے پتہ نہیں کہ کا حدیث دے الفاظ نے اس بی بی نے اپنے سر دا دوپٹہ اتاریا اس بی بی نے پیر دی جُتی اتاری میں کیڑی گل تے تینوں درس دیواں مینوں گل ایک ہور بھی یاد آئی ہے مسلمان اس بی بی حدیث کہندی اس بی بی نے سر تو دوپٹہ اتاریا پتہ لگا کنجوانی والے اس دور دی نچن والی بھی سر تے دوپٹہ لے کے جاندی سی اس دور دی گان والی بھی سر تے دوپٹہ لے کے جاندی سی اور معذرت نال حاجیاں دیاں بیٹیاں دے سراں تے دوپٹے کوئی نہیں اج نمازیاں دیاں بیٹیاں دے سراں تے دوپٹے کوئی نہیں گندے فٹنگ والے کپڑے پا کے دوپٹے گلاں دے اندر لٹکا کے بلکہ ہن اونجی اتر گئے نے اللہ کو اکبر گندے پجامے آ گئے اور گندیاں شرٹاں آ گئیاں نے تے بیٹیاں بہناں جاندیاں بازاراں دے اندر روزانہ جناب تین چکر لاندیاں زمانے دا ہر کھوٹا بدماش انہاں دے ول ویکھدا پیا میلیاں نظراں نال اللہ دے بندیو تانوں انہاں چیزاں دا کیوں نہیں خیال آندا اللہ کو اکبر اس عورت نے اپنے سر تو دوپٹہ لایا پیر دی جُتی جناب او دے نال مولا بنیا تے پانی کڈ کے اس جانور نوں پیا دیندا تے میرے مولا نوں ایک جانور نال صلہ رحمی کرنا جانور نوں پانی پیانا بھوکے نوں پانی پیانا میرے اللہ نوں ایڈا چنگا لگدا ہے اللہ نے دی ساری زندگی دے گناہ معاف کر کے اس نچن والی بی بی نوں جنتی قرار دے دیتا ہے او کنوانی والے او کتے نوں پانی پیا کے جنت لے گئی جے تسی بڈھے باپ نوں نہیں تے پیاندے پانی او جانور نوں پانی پیا کے جنت لے گئی تو بڈھی ماں نوں دوائی نہیں لے کے دیندا وہ ایک پلید جانور نال صلہ رحمی کر کے گناہگار بھی اللہ کو جنت لے گی نمازیو تسی اپنی بہناں نال چنگا سلوک نہیں جے تسی اپنی بیٹیاں دے حق مار جاندے جے تسی ہمسائے تے سب تو بڑا اپنا دشمن جانتے جے انسان دی قدر نہیں جے چار ڈکے آ جان بندے نوں بندہ نہیں جے جانتے وہ ایک عورت سی جو بھی وہ دا شعبہ سی دل انسانیت کی قدر سے رحم آ گیا جانور نوں پانی پیا تے اللہ راضی ہو تو سوچ بڈھا باپ تیرا بیمار پیا ہے جے تم گھر جاندا اپنے باپ واسطے کوئی چیز لے جائے تو انہوں کھلا دے انہوں پلا دے میرا مولا تیرے تے کتنا راضی ہوئے اپنی بڈھی ماں نوں مٹھیاں بھر دے اودی خدمت کرے تے تیری ماں دے دل وچوں جدوں دعا نکلے کہ مولا تیرے تے کتنا راضی ہے اسی لوکاں نال بڑے چنگے آباد
بچیاں نال اپنے بہناں بھراواں نال اپنے ماں باپ نال ساڈا کوئی سلوک چنگا نہیں پر حضور فرماندے نے تواڈے چ کامل اخلاق والا بندہ ہوئے جڑا گھر والے نال چنگا ہوئے باہر تو بڑا میٹھا باہر تو بڑا چنگا بڑا بھی چنگا بندہ بڑا جی شریف بندہ تے گھر آندا تے تیری اکھاں متھے تے آ جاندی گھر آندا تے جانور تو بدل ہو جاندا ماں نوں بولدا تے بندہ باپ نوں بولدا تے بندہ بیوی نوں گالاں دیندا بہن دا حیا نہیں کردا کالا تو انسان ہے تو جانوراں تو بھی بدتر ہے اللہ دے بندو نرمیاں پیدا کرو دلاں اسلام جانوراں دے حق بیان کر رہا تسی انساناں دے ادا نہیں پہ کر اللہ اکبر انساناں دے حق ادا کریا کرو انسانیت دی قدر کریا کرو ایک دوسرے دا احساس کرنے والے بن جاؤ میرے نبی نے جناب درس دیتا ہے میرے نبی دی حدیثاں تو پیغام میں دا پہچان دیو میرے نبی مسجد نبی دے اندر ایک جناب کھجور دے سکے تڑے نال ٹیک لا کے میرے نبی جمعہ پڑھایا کرتے سن انی رسول اللہ الیکم جمیعا میرے نبی ٹیک لگا دے صحابیاں نے آگے آکھیا محبوبہ مجمع بہت ہو گیا عوام بڑی ہوندی ہے تسی بیٹھے ہوندے ہو تے صحابہ نوں نظر نہیں آندے پیچھے والے جڑے لوگ ویکھدے رہ جاندے تواڈے دیدار نوں ترسدے رہ جاندے نے محبوبہ اجازت ہوے نا تواڈے واسطے اونچا جہا ممبر بنا دئیے تاکہ اس ممبر تے تسی تشریف رکھو صحابہ سارے تانوں ویکھن میرے نبی نے اجازت دیتی میں گل مکدی مکان لگا دے میرے نبی نے اجازت دیتی اللہ اکبر جدوں اجازت دیتی میرے رحیم نبی نے ممبر تیار ہو گیا میرے نبی ممبر تے بیٹھ گئے صحابہ آندے نے اسی کی ویکھنے آ رون دیاں آوازاں آن لگ پیاں بڑیاں رون دیاں آوازاں انج لگدا ہے جویں کوئی بچہ ماں دی جدائی وچ روندا پیا ہے انج لگدا ہے جویں بچہ سسٹیاں لے لے کے روندا پیا ہے انج لگدا ہے جویں ہانڈی اندر پانی ابالے کھاندا پیا ہے اسی دیکھی جاندے ہیں کون روندا ہے کوئی نظر نہیں آندا میرے نبی ممبر تو اٹھے نہیں ممبر تو نیچے اترے نہیں میرے نبی نے جناب او جڑا کھجور دا سکا تنا ہے اودے اوتے جا کے میرے نبی نے رحمت والا ہاتھ رکھے میرے نبی دلا سے دے رہے نے میں کتے نہیں گیا نہ پریشان ہو اللہ کو اکبر محبوب فرماتے ہیں میرے صحابہ پتہ ہے توانو اے سکا تنا روندا پیا ہے میری جدائی دی وجہ کر کے روندا پیا دیکھو میری جدائی برداشت نہیں ہوئی میرے جناب دور ہون دا غم برداشت نہیں ہویا میرے صحابہ ان کرو نا اللہ کو اکبر ایک گڑا کھودو زمین دے اندر اس تنے نوں دفنا دیو مٹی دے اندر پو دیو مگر اگر انج پیارا تے میری جدائی اندر اتنا روئے گا کہ پھٹ جائے گا ذرہ ذرہ ہو جائے گا اللہ اکبر یارو ایک میں درس دیواں پتہ لگا اے جناب حضور دا ستا تڑا میرے نبی نال پیار کرنا سی تے درس جڑا دینا ہوندے تے توجہ کر لو میرا نبی ایڈا رحیم نبی ہے میرے نبی کو اس حضور دے سکے تنے دا رونا گوارا نہیں ہویا مسلمان تے تیرے کو پتہ نہیں ماپیاں دا رونا کج گوارا ہوندا ہے تیرے کو بچی بیٹیاں دا رونا کج گوارا ہوندا ہے تیرے کو بھراواں دا رونا ایڈے دل سخت ہو گئے عید والے دن بھرا بچے لے کے تیرے دروازے تے آوے توانا دروازہ بند کر چھڈو مرنے پرنے ختم ہو گئے کیوں تیرے دل اندر ایڈیاں سختیاں آ گئیاں اور جس نبی دا کلمہ پڑھے اس نبی نے کھجور دے سکے تنے دا رونا گوارا نہیں کیتا تے تو پتہ نہیں ایڈا سخت دل کیوں ہو گیا ہے اللہ اکبر میرا نبی کون ہے میں نہ لگیاں توڑ نہ بھائی جاندا ساڈا سونا نبی ہے لگیاں توڑ نہ بھائی جاندا ساڈا سونا نبی ہے مندیاں نو گل نال لائی جاندا ساڈا سونا نبی ہے کچھ تے سارے نبی دی آلا رب دے سارے نبی دی آلا میرے نبی دا ہر موجزہ نرالا میرے نبی دا ہر موجزہ نرالا موجزہ نرالا انگلاں جو چشمے چلائی جانا انگلاں جو چشمے چلائی جانا ساڈا سونا نبی ہے اس دی دل دا جے ہوے اشارہ چن ٹوٹ کے جڑ جاندا دوبارہ چن ٹوٹ کے جڑ جاندا دوبارہ جاندا دوبارہ پتھراں نوں کلمے پڑھائی جاندا پتھراں نوں کلمے پڑھائی جاندا ساڈا سونا نبی
پتھر بھی میرے نبی کو سلام کرتے سن وہ گلا رہ گئی وہ اگلی باری ہونی ہے انشاءاللہ اللہ تو جزا خیر دے اے میرے بھائیاں نا ایک فرمائش کی تھی اے حالیہ دن اندر ہے جہاں فرانس والے نے خبیثاں نے کام کیا وہ تے میں اللہ دی توفیق نال کچھ اشعار لکھے اور دے رسول دے بھائی کہ میرے وہ سنا دیو تے پھر گل مکائی سننا چاہتے ہو مٹ گئے مٹ جائیں گے تیرا نام مٹانے والے مٹ سکا ہے نہ مٹے گا نام تیرا نام تیرا محشر نوں جدوں ہر کوئی ڈول سی نفسی نفسی ہر کوئی بول سی امتی امتی بول تیرا بول تیرا پھر کیوں اس نبی نال وفا کریے تے میں نعرہ لاواں نعرہ یہ ہمارا ہمارا یہ ایمان ہے حرمت رسول پر جان بھی قربان ہے نعرہ یہ ہمارا ہمارا یہ ایمان ہے حرمت رسول پر جان بھی قربان ہے حرمت رسول پر جان بھی قربان ساڈا عزم کی سنو ساڈا عزم کی ہے ساڈا ارادہ کی ہے عظمت رسول کا جھنڈا ہم لہرائیں گے عظمت رسول کا جھنڈا ہم لہرائیں گے حرمت رسول پر جانوار جائیں گے حرمت رسول پر جانوار جائیں گے دعویٰ یہ ہمارا دعویٰ یہ ہمارا اور برملا اعلان ہے حرمت رسول پر جان بھی قربان ہے حرمت رسول پر جان بھی قربان ہے حرمت رسول پر جان بھی قربان ہے غلامی رسول میں زندگی گزاریں گے اطاعت رسول میں زندگی گزاریں گے دشمن رسول کو ماریں گے ماریں گے دشمن رسول کو ماریں گے ماریں گے حضور کے گستاخ کا بس یہی انجام ہے حضور کے گستاخ کا بس یہی انجام ہے حرمت رسول پر جان بھی قربان ہے حرمت رسول پر جان بھی قربان ہے میں پیغام دینا مصطفیٰ نے رسول نو یہودیوں سنو ذرا اب رہو تیار تم فرانسیوں سنو ذرا اب رہو تیار تم حرمت رسول کے آئے پہردار ہم حرمت رسول کے آئے پہردار ہم لعین بے ایمان تو اولاد شیطان ہے لعین بے ایمان تو اولاد شیطان ہے حرمت رسول پر جان بھی قربان ہے اسی ہے گوڑا سی ہے گوڑا صدیق کی صداقت محمدیوں کے پاس ہے فاروق کی عدالت محمدیوں کے پاس ہے عثمان کی سخاوت محمدیوں کے پاس ہے علی کی شجاعت محمدیوں کے پاس ہے علی کی شجاعت محمدیوں کے پاس ہے الیاس نے سنایا الیاس نے سنایا